اللہ فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ نبی پاک دی رسالتیاں گوائیاں دین تو مراد دے نبی پاک دی ذات بھی آخری ہے، میرے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اللہ کو اکبر، اس واسطے تے میں جگہ جگہ تے کہندا پھرنا او سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دام۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دی قسم حضرت ابو بکر دا نام بڑا پیارا لگ دے، حضرت عمر دا نام بڑا پیارا لگ دے، حضرت عثمان دا نام بڑا پیارا لگ دے، حضرت علی دا نام بڑا پیارا لگ دے۔ 1.5 لاکھ صحابہ تے سارے نام ہی پیارے لگ دے نے، تابعین دے سارے نام ہی پیارے لگ دے نے، تبا تابعین دے سارے نام ہی پیارے لگ دے نے۔ امام ابو حنیفہ دا نام بڑا پیارا لگ دے، امام مالک دا نام بڑا پیارا لگ دے، امام شافعی دا نام بڑا پیارا لگ دے، امام احمد بن حنبل دا نام بڑا پیارا لگ دے، امام جعفر دا نام بڑا پیارا لگ دے، امام تقی دا نام بڑا پیارا لگ دے، امام نقی دا نام بڑا پیارا لگ دے، امام حسن عسکری دا نام بڑا پیارا لگ دے، امام محمد بن اسماعیل بخاری دا نام بڑا پیارا لگ دے، نسائی دا نام بڑا پیارا لگ دے، ابن ماجہ دا نام بڑا پیارا لگ دے، ترمذی دا نام بڑا پیارا لگ دے۔ میں کہنا مولانا محمد حسین شیخ پوری دا نام بڑا پیارا لگ دے، عبداللہ شیخ پوری دا نام بڑا پیارا لگ دے، مولانا ثناء اللہ امرسری دا نام بڑا پیارا لگ دے، مولانا محمد حسین بٹالوی دا نام بڑا پیارا لگ دے، مولانا داؤد غزنوی دا نام بڑا پیارا لگ دے، حبیب الرحمن یزدانی دا نام بڑا پیارا لگ دے، علامہ احسان دا نام بڑا پیارا لگ دے، پر میرا دل کہندے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا۔ ان مالو دری دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی توڑ نہیں، زر مال تشایاں بھول ویندا، زر مال تشایاں بھول ویندا، جو پانی دا غلام محمد دا۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام۔ گوڈے چھڑ کے میرے پیغمبر دا پیار نہ نام لو نا۔ سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ اور میں بڑا بڑا جملہ پیش کرنے لگا، انشاءاللہ سن کے تڑپ جائے گا، امام تادہ ہو جائے گا۔ اللہ اللہ محبوب نے جاتے اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ محبوب نے جب
صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیرانوں وار کے تنے دیاں لیرانوں کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اور بڑا بڑا جملہ پیش کر لگا جڑا اس جملے تے نہ بولیا میں دل دے اندر ارمان لے کے جاواں گا سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سنگ دل وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے مشرک بھی راتی لک لک کے آسنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اور گل یہ دعا کر لگا آمین کہہ دینا ایک سیرت پوری کر مولا بلوال اپنے گھر مولا ایک سیرت پوری کاری مولا بلوال اپنے گھر مولا جاوے کے خالد او منظر جاوے کے پٹوی او منظر جت گئے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا